بات نبیاں دے کل جہان وچوں اچھی شان جناب صدیق دیے او جسم پاک روح پاک تے پاک سینہ پاک جان جناب صدیق دیے تے ایک ایک سطر طریق اسلام اندر مدخان جناب صدیق دیے او صائم چمک دی شان اسلام اندر او آن بان جناب صدیق دیے صائم چمک دی شان اسلام اندر او آن بان جناب صدیق دیے تے جس دے پیچھے حضور نماز نیتیں او جس دے پیچھے حضور نماز نیتیں کیڑا ہور امام صدیق ورگا او جس دے تقوی دا ذکر کردا اللہ کنوں ملے یا اسلام صدیق ورگا جس دے تقوی دا کرتا ذکر اللہ کنوں ملے یا اسلام صدیق ورگا تے ستا یار دے ویکھ لو او وچ پیرا کنوں ملے آرام صدیق ورگا او غارے سور اندر ملیا جو صائم ملیا کنوں انعام صدیق ورگا غارے سور اندر ملیا جو صائم او ملیا کنوں انعام صدیق ورگا
تے شاناں اچیاں حضرت فاروق دیاں او بوہے کفر والے جنے بند کیتے او جنوں منگیا نبی نے رب کولوں جدے مرتبے رب بلند کیتے تے لشکر حضرت فاروق دے اور رب سچے تے گھر میدان اندر فتح مند کیتے اس دی شان کی کری یہ بیان سائیں میں جس دے مشورے رب پسند کیتے اس دی شان کی کریے بیان اندر او جس دے مشورے رب پسند